ہے درد خون مقدس دی تصویر دا نام حسین ہے درد خون مقدس دی تصویر دا نام حسین سہرا دے شیر مبارک دی تاثیر دا نام حسین نانے دے سونے سپنیاں دی تعمیر دا نام حسین سانو ظالماں تو نہیں ڈر لگدا ساڈے پیر دا نام حسین سانو ظالماں تو نہیں ڈر لگدا ساڈے پیر دا نام حسین جڑا جمیا جڑا پلیا گود نبی دے وچ اس پیر دا نام حسین گھر بار لٹایا دین دے لئی کیتا ظلم ناکام حسین سر کٹوا کے سجدے اندر دیتا اے پیغام حسین او قطن نماز میں چھڑ سکدا جڑا بشر غلام حسین میرے محبوب علیہ السلام نو اطلاع دیتی گئی آقا تواڈی بیٹی نو اللہ نے چن ورگا بیٹا عطا کیتا ہے اللہ نے عطا کیتا ہے آقا اٹھے نے والضحیٰ دا چرا لے کے واللیل دیاں زلفاں لے کے ماذا والبشر دی اکھیاں لے کے علم نشرہ دا سینہ لے کے حضور اٹھے نے جا کے علی دا دروازہ کھٹکایا علی دے دروازے تے نبی علی دے دروازے تے نبی علی دے بوئے تے نبی او میرا یار میرا بہت یار غار توجہ بھئی میں کوئی گل کرنی ہے انہوں نے میں جج بنان لگا علی دے دروازے تے نبی جیڑا آکھے بھی نبی علی دے بوئے تے کیوں آیا ہے جیڑا کرے اعتراض بھی نبی علی دے بوئے تے کیوں آیا ہے نہ آونا چاہی دا اس تے لام این نون تے نہیں یار ضرور تو لفظ ملانے میں جو الگ کیتے ہیں وہ جن میں دسیا وہ جان دا ہے او دیتے اللہ دی لام این نون تے جڑا کے نبی نو علی دے بوئے تے نہیں آنا چاہیے میں پھر کہہ رہا ہوں میں اپنے مسلک دا نکا جا مولویاں تے کمزور مولویاں میں نو تے کوئی مولوی مندہ ہی نہیں میں نو قرآن چکڑا پہندہ ہے میں ہی شبیر عثمانی جیڑا بندہ اعتراض کرے نبی دے فیصلے پہ بھئی نبی نو مشورہ دے وے بھئی ادھر لائے جانا چاہی دا تے ادھر جانا چاہی دا جڑا علی دے بوئے تے نبی کھلوتا ہوئے تے جنو چنگا نہ لگے او دے تے اوہی جو میں کیا ہے تے جی ایو نبی صدیق دے بوئے تے کھڑا ہوئے ایو نبی صدیق بھائی خدا دی قسمیں نبی علی دے بوئے تے ہوئے میں من گیا نبی صدیق دے بوئے تے ہوئے میں من گیا میں کوڑو نہ نبی نو آکھانا لائے در جاتے در جانا جیڑے بوئے تے بھی نبی گیا ہی نا او بوہ سونا بڑا ہے دروازہ کھٹکایا یہ علی کا گھر جس گھر میں علی رہتا تھا یہ نبی کی بیٹی کا تھا جس گھر میں نبی رہتا تھا نبی نے بیٹی کو دیا تھا جس گھر میں علی رہتا تھا نبی نے بیٹی کو دیا تھا ارے جس گھر میں علی وہ نبی کی بیٹی کا ہے اور جس گھر میں نبی میرا خیال ہے تو یہ تقریر سننی کوئی نہیں اس تو ٹھنڈی تقریر میں ہوندی نہیں بھئی جس گھر میں
علی وسدا ہے وہ نبی دی دھید ہے، اور جس گھر وچ نبی وسدا ہے وہ صدیق دی دھید ہے۔ ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا، صدق الله مولانا العظيم، سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ یا رب صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم، جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال درود شریف پڑھو حضور دی ذات ہے۔ انتہائی قابل صد احترام معزز محترم حضرات علماء کرام، قابل صد احترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، واجب التکریم محترمہ مکرمہ باحیا با پردہ اسلامی ماؤں بہنوں، پیاری بیٹیوں، برادر عزیز حضرت مولانا احسان اللہ صاحب دامت برکاتہ العالیہ، انہاں دی پیار بری پرخلوص دعوت تے دین دی نسبت نال پہلی مرتبہ تواڈے اس قصبے کلیاں والا چلو زبر پھر تسی آپ لا چھڈو کیونکہ ہر سیدھی گل پٹھی پڑی جاندی۔ کلیاں والے دے اندر پہلی دفعہ حاضری ہوئی، واقعی تسی سارے کلیاں ہو۔ اللہ میری اور تواڈی ملاقات دونوں جہاناں وچ کامیابی دا سبب فرمائے۔ مولانا صاحب اللہ صاحب بیٹھ جاؤ، تسی تھک گئے ہو، کرسی شرسی تے آ جاؤ، بیٹھ جاؤ، یا تل کرسی تے آ جاؤ۔ بڑا تسی پھر سے ہوں مہمان جانن تے مہمان خانے والے جانن، مین مہمان تہاڈا میں ہاں۔ میں تہاڈیاں آنیاں جانیاں نہیں ویکھنیاں تے بعد وچ مینوں تہاڈے نال کم پینا ہے، تو ہنے میں حضرت نو قابو کرنا تاکہ بعد وچ، کیونکہ پہلے خطیب نو مولوی میں لبدے نے، پھر بعد وچ خطیب میزباناں نو لبدا ہے۔ ساڈے بزرگ گزرے نے مولانا عبید الرحمن ضیاء رحمۃ اللہ علیہ، کسی انہاں کہا بیٹا تسی تقریر کر دیو، لوکی روندے نے، تسی کیوں نہیں روندے؟ انہاں کہا پر اسی بعد میں روتے ہیں۔ اس لیے تھوڑا جا ماحول بناؤ، تو جڑے ساتھی کھڑے نے بغیر انتظامیہ تو وہ حضرت حسین دے حق وچ بیٹھ جان، بس ہو اس تو بڑی گل کوئی نہیں۔ جڑے ساتھی فضول کھڑے نے وہ صحابہ تے اہل بیت بالخصوص امام حسین دے حق وچ بیٹھ جان۔ ماشاءاللہ ہر محفل دے اپنے آداب ہوندے نے کہ اگر کوئی میرا مہمان دوست آیا تو اہلا و سہلا مرحبا ویلکم تشریف رکھے، اسی توڑن والے نہیں دل جوڑن والے ہیں۔
اگر کوئی باہر ساتھی کھڑا ہو کے سن رہے ہیں وہ بھی اندر آ جائے، کچھ نہیں ہونا۔ اور دوسری گزارش ہے، جتنیاں میری ماما بہناں آئیاں نے انہاں دی خدمت گزارش ہے، مہمان میری من جاؤ تے ہن چپ کر کے میری سنو، اپنے دکھ سکھ پھر کھول لے۔ کیونکہ جنیاں محفل بیبیاں ہوندیاں نے نا، سارے جہان دے دکھ انہاں نے مولوی دی تقریریں کھولنے ہوندے نے۔ بعد پوچھ لو مولوی بیان کی کیتا، میں اپنے رونے رواں کے مولوی دی سنا۔ کسی میری بیٹی دی آواز تھلے نہ آئے، ویسے بھی عورت دی آواز بھی عورت ہے۔ جیڑی عورت گھر وچ اچھی قرآن نہیں پڑھ سکتی، غیر محرم دے کنا تے آواز نہ پہ جائے، وہ دی آواز مجمع چاہے مناسب نہیں۔ تو ویسے بھی تسی اج دین دی گل میری سن لو، پھر اللہ پاک جننے توڑے دکھ میں خدا سکھ وچ بدلے۔ اللہ ساس نو ہدایت دے، نو تے ہاتھ ہولا رکھے گی، تے اللہ نو نو ہدایت دے گی، ساس تے اللہ ہاتھ ہولا رکھے گی۔ جے تسی میری چپ کر کے سنو گی تو دونوں نو خدا ہدایت دے گی، جے نہیں سنو گی تو پھر لڑ دیے رہو گی۔ میں تو یہ کہہ سکتا کیونکہ 90% پیران یا دکانیں اسے چل رہی ہیں، نو ساس دی لڑائی۔ ساس گئی ہے تویز دے، انہیں کہ 2100 روپیہ دے، صبح تری 9 دا کڑاکا نکل جائے گا۔ 9 گئی ہے ساس دے خلاف، اسے پیر کول، پیر ایک گاہک دونوں کرو 2100 روپیہ لئی بیٹھا ہے۔ ایک دفعہ ہویا نہ ساس مری نہ 9 مری، انہیں پوچھے ہویا کی، انہیں کہا پیر ہی مر گیا۔ ویسے ہی ہو جا پیر ماری جائے تو چنگا ہے، جڑا لڑاوے لڑان والے نہیں، ساڑھے پیر بھی سلا لے نے، شبیر بھی سلا لے۔ جڑا اچھی سبحان اللہ کرے، اللہ خواب حضور دا دیدار عطا فرمائے۔ جڑا ہور اچھی سبحان اللہ کرے، نال حضور دے صدیق تو لے کے امیر معاویہ تک سب دا دیدار ہو جائے۔ تو جڑا اجے بھی نہیں بولے اچھی سبحان اللہ کرے، قیامت والے دن میرا پیر حسین دی انگلی پکڑ کے حوض کوثر تو جا کے نانے کو پانی لے کے پلائے۔ یا اللہ جڑا اجے بھی نہ بولے، گھر جاوے تے کنڈی کوئی نہ کھولے۔ اسی لڑائی والے نہیں، رسائی والے۔ کیوں؟ ساڑھے نبی دا نام بھی توڑن والے نہیں، جوڑن والے۔ آنکھوں کے دفعہ محمد، بولو بولو یار، کیڑا پیارا نام ہے۔ پہلے ہونٹ جدا ہوندے نے، جو ہی نام زبان تے آئے تے ہونٹ بھی جدائیاں ختم کر دیندے نے۔ ساڑھا نبی جدا کرن نہیں آیا، اے تے رب نال بھی ملان آیا ہے۔ درداں دا دل وچ قبیلہ نہ ہوندا، مقدر دا ایک ساواتیلہ نہ ہوندا، ساڑی تے یارو سوا بھی نہ لبدی جسونے نبی دا وسیلہ نہ ہوندا۔ باندر بن گئے ہوندے بنی اسرائیل والے، ایک گناہ کرن تے باندر ہو جان۔ اسی دن وچ 100 گناہ کریے تے ساڑی شکل نہ بدلے، ساڑا منہ سونے۔ اس ساڑا منہ نہیں، اللہ فرماندہ ہے تیرا منہ نہیں، تیرے سائیاں دا منہ۔ ورنہ دودھ پانی پان والا بھی باندر بن جاندہ تے پانی میں دودھ پان والا بھی۔ چوہے مار گولیاں لائے ہو، چوہے نہیں مردے، کیوں؟ زہر خالص نہیں۔ پھر کہتے مولوی دین خالص نہیں دے دے، تسی سانو خالص ہے، کھوائی کیڑی ہے؟ میں تھوڑی جی تبلیغ کرنا پھر میں سر لاواں گا، کیونکہ گردے پیسے کدی بھی نہیں دیتے، جنہیں تو نے لٹیا سورے سی یقین 25 لاکھ گردہ نہیں سرد۔ بھئی تیرا میرا سب تو بڑا نقصان ہے ہویا کہ اسی نا کوئی چیز خالص نہیں رہن دیتی۔ جدو ہر شیخ ملاوٹ کیتی ہے تو جس مولوی نے تسی ملاوٹ والے شیخ کھوائی ہے، یہ جی خالص دین سنائے، بھول جاؤ۔ پھر بھی شکر پڑھو، اذان خالص پہ دیندہ ہے مولوی احسان اللہ۔ نہیں سمجھ آئی؟ اذان بھی خالص ہے، ایمان بھی خالص ہے، قرآن بھی خالص ہے، خدا دی قسم قیامت تک صحابہ دا پیغام بھی خالص ہے، اہل بیت بھی شان بھی خالص ہے۔ 2 نمبری اجی ایسے نہیں کی تھی تے خدا سانو بیٹا پھول نہیں مارنے، پیسے مارنے، تیری مہربانی۔ ہاں وہ ایک بندہ نا نہیں اٹھن میں نے زندہ پاہمیں پیسے نہیں دے،
ایک بندہ جا رہا سی تے اودے خون پیا چلے، کسی آکھیا تیرے متھے جو خون وگدا پیا کی اودے کہ سجنا پھل مارے، کہ سجنا پھل ماریا تے خون پیا وگدا ہے، پھل نال ہی کدی خون نکلے، انہیں کہا گملے سمیت ٹھوکیا۔ بھائیو آؤ علماء نال جڑ جاؤ، دینی مدارس نال تعاون کرو، تعلق رکھو، قیامت والے دن ایسی کلب بناؤ، شادی حال بناؤ، کوٹھی بناؤ، بنگلہ بناؤ، حساب کیتا جائے گا۔ اگر بغیر حساب دے چاندے ہو جنت جانا تو پھر دین نو، مسجد نو، مدرسے نو، قرآن والے نو بغیر حساب دے دیو تو بغیر حساب دے ایتھے بھی لو تو بغیر حساب دے جنت بھی جاؤ۔ تو میں خراج تحسین پیش کرتا سارے حضرات نو، مولانا احسان اللہ صاحب دی پوری ٹیم نو کہ جنہاں نے پیارا جا جلسہ کی، عنوان ہے اچھی سدا جا اچھی کہنا ذکر، میں سن لینا لیکن تواڈے منہ جو سننا چاہنا، ذکر ایسا بولے ہو، ذکر تھوڑا جو اچھی بولو، ذکر اے بچے اچھی بول دینے، نیانے باقی سیانے اولی بول دینے، جدہ حسین ہے ذرا اینی اچھی بولے پتہ لگ جائے، ایک نمبر حسینی بیٹھے نے، ذکر ذکر ذکر۔ بھئی حسین کے کیا کہنے، حسین کے میرے نال بولنا پڑنا ہے، حسین کے چار چیزیں حسین کی سب سے اعلیٰ ہیں، ولادت بھی اچھی بولنا، ولادت بھی، عادت پتر پھولنا مار، میں کپڑے دعا دعا کے تھک گئے، اخیر میری بیگم کہندی بھی تنوں پھول مار دا اتنے کون، یقین جانو کپڑے لے کے دیندے نہیں، اگلے بھی خراب کر کے جائیں، بیٹا پھول نہیں مارنے، لین نہیں توڑنے، اللہ تے نیک بنائے، حافظ بنائے، قاری بنائے، اللہ تے دنیا تے آخر انہی پھولنا تا ناتے نہیں رکھے، تیرے ماں پیوں نہیں رکھے، ہستا رویں تے وستا رویں، میں تے ہاتھ ہولا رکھے۔ حسین دی ولادت بھی، اچھا جاؤ گھروں پہنچاؤ، حسین دی ولادت بھی، عادت بھی، عبادت بھی، اچھی بولی تھے شہادت بھی۔ حسین دی ولادت جیسی کسی دی ولادت نہیں، حسین دی عادت جیسی امت جو کسی دی عادت نہیں، حسین دی عبادت جیسی امت جو کسی دی عبادت نہیں، حسین دی شہادت جیسی کربلا تو لے کے آج تک کسی دی ولادت بچ بھی آلہ، عادت بچ بھی آلہ، عبادت بچ بھی آلہ، شہادت بچ بھی آلہ، تے جڑا حسین دا گستاخ ہوئے او دا دوہاں جہانت منہ بس جی ہن نہیں پینی، وقت ہاں تسی پی، میں نے اگے پتا ہے تسی پینی سی تا منگوائی، گل ویلے دی پھل موسم دا، ولادت مزہ نہیں آ رہا، میں تو توڑی انہاں طریفہ بڑھاں کی تھوڑے پنڈالے سخی بڑے نے، جیب دیوی بھئی ولادت بھی، عادت بھی، عبادت بھی، شہادت بھی، جاؤ سنو توجہ، کسی مولوی یا نعت خان نو ٹورنا ہونا ہے، اور کڑا مسئلہ ہے میرے دوستو، ولادت حسین دی ہوئی نہیں، میرا جملہ ضائع نہ کرنا، ولادت حسین دی ہوئی نہیں، ولادت دا تذکرہ پہلے، ولادت اجے ہوئی نہیں، تذکرہ پہلے، شہادت اجے ہوئی نہیں۔ دس کرو ہر کوئی شریکہ حال ہے، اگر تسی حسین دے حق چنے بولے نا تو تنہوں انہاں آکھنا ہے لے مولی بلا لے نا، کم از کم مقابلہ ہاں نا آدھا تے پورا کرو۔ بھئی ولادت اجے حسین دنیا تے آیا نہیں، آپ دی ولادت دا تذکرہ، ایک اور جملہ کہنا مزہ آ جائے گا، یہ نواسہ بھی عجیب ہے، نانا بھی عجیب ہے، حسین دی ولادت تو تذکرہ پہلے، اجے نانا آیا نہیں تذکرہ،
حضور بھی اجی آئے نہیں، تذکرہ پہلے، حسین بھی اجی آیا نہیں، تذکرہ پہلے، لوکاں منے شہادت تو بعد، قرآن میرے ہاتھ تھے اسی من لے ولادت تو پہلے۔ اجے حسین خواباں وچ سی، اجے حسین خواباں وچ سی، حضرت ام الفضل حضور کو لا کے آنسو بہا کے کہن دیا نہیں یا رسول اللہ خواب آیا ہے تے ادو دا مینوں نیند نہیں آ رہی، فرمایا کی ہویا ہے؟ فرمایا تواڈے جسم دا ٹکڑا کٹ کے میری جھولی وچ آ گیا۔ سونے ہاں تانوں کنڈا لگے ساڈے کول برداشت نہیں ہوندا، چے جائے کہ تواڈے جسم دا ٹکڑا کٹ کے میری گود وچ آ جائے۔ حضور مسکرا کے فرمان لگے ہن نہ روویں، ہن نہ روئیں۔ آقا کیوں نہ رواں؟ فرمایا اس خواب دا تعلق میرے حسین نال ہے تے حسین نو خواباں وچ بھی نہیں روئی دا۔ تو اسی میرا جملہ ہی پہنچا گیا، اس خواب دا تعلق میرے حسین نال ہے تے حسین نو خواب وچ بھی نہ رو۔ آقا تواڈے جسم دا ٹکڑا کٹ گیا تے تسی مسکرا رہے ہو۔ فرمایا خواب کوئی ہوندا ہے تے تعبیر کوئی ہوندی ہے۔ آقا ایدی تعبیر کی ہے؟ فرمایا ایدی تعبیر ہے وے کہ میری بیٹی سیدہ طیبہ طاہرہ عابدہ ساجدہ صائمہ قائمہ عالمہ عاملہ زاہدہ مجاہدہ حافظہ قاریہ ادیبہ خطیبہ سیدہ فاطمہ زینب رقیہ ام کلثوم دی ہمشیرہ، میں محمد دے دل دا ٹکڑا اونو اللہ بیٹا دے گا۔ آقا کی آکھیا جے اللہ بیٹا دے گا؟ حضور پہلے دن دسیا بیٹیاں بھی اللہ دیندا ہے، وہ جنہوں اللہ دیندا ہے وہ بولے بھائی، بیٹے بھی اللہ دیندا ہے تے بیٹیاں بھی، تے جوڑے رلا کے بھی، تے جدو چاوے دیوے تے جدو چاوے لے لوے، دین وچ بھی کلہ ہے تے لین وچ بھی کلہ ہے، چونکہ اللہ ہے، جے کلہ نہیں تے اللہ نہیں، اللہ ہے تائیوں کلہ ہے تے کل ہو اللہ ہے، وچ کوئی نہ رلہ ہے۔ اللہ بچے بیٹے کون دیندہ ہے؟ سیدہ کہندیاں نے آقا بیٹا تواڈی بیٹی نو ملنے تے میری جھولی نال دا کی تعلق ہے؟ آقا مسکرا کے فرماندے نے بیٹا اللہ میری بیٹی نو دے گا تے تیری جھولی وچ کھیڈیا کرے گا، تیری تو دی دائی بن جائے گی، تیری گود وچ آئے گا۔ کلیاں والے تے غیور مسلماناں حافظ آباد والے خدا تیری حفاظت کرے جان دی، اللہ تیری حفاظت کرے ایمان دی، اللہ تیرے گھر دی حفاظت کرے، تیریاں نسلاں دی حفاظت کرے، تیریاں فصلاں دی حفاظت کرے۔ آمین یوچی کہنی ہے جنہیں وابی نماز کہندے نے۔ اللہ تیری جان مال دی حفاظت کرے، اللہ تینوں کسے کمینے دا محتاج نہ کرے، اللہ تیرے جسم دی حفاظت کرے۔ حضرت محمد الرسول اللہ فرما دینے میری بیٹی نو اللہ بیٹا دے گا تے تیری گود وچ آئے گا۔ حضرت ام الفضل دی گود وچ خواب آیا ہے تے خواب وچ سارا نبی نہیں آیا، نبی دے وجود دا ٹکڑا آیا ہے تے حضور فرما دینے تینوں مبارک ہوئے جدی جھولی چ نبی دے وجود دا ٹکڑا آ جائے، انہوں تے مبارک باتاں پہ مل دیا نے۔ غارے سورے بیٹھن والا صدیق تے خواب نہیں ویکھ رہا جاگدا پہ آئے، نبی دے جسم دا ٹکڑا نہیں، سارا نبی صدیق دی جھولی وچے تے نظران لا کے ابو بکر چہرے تے کہندہ دید تیری جے پانی منگے تے میں کھو ہنجوان دے گیڑاں جی کر دے سنیاں تینوں گود چ پا کے
درد پرانے چھیڑا جی کر دے سنیا تینوں گود پا کے میں درد پرانے چھیڑا میرا عنوان صدیق اکبر ہوندا میں موتی عرض کردا ایک گل صدیق اکبر تے کہہ کے ذکر حسین چھیڑنا نا کائنات تے بعد نبیاں دے بولو نہیں تو میں سر لانی چھڑ دینی کائنات تے بعد نبیاں دے صدیق در تو بالیے صدیق صداقت دا منبع صدیق دی شان نرالیے جنوں صبر حضر وچ نال رکھیا کل کائنات دے والیے جڑا نام صدیق تو ٹھردا ہے او دے جسم وچ خون حلالی ہے جڑا نام صدیق تو ٹھردا ہے او دے جسم وچ خون حلالی ہے میرے محبوب علیہ السلام نے بشارت دے دیتی خواب دی تعبیر ہو گئی ہے ہن ٹائم آیا دنیا تے حسین آیا تے عاشقاں دے دل نو چین آیا اللہ دی رحمت دا دین آیا آقا نامدار رحمت دو عالم امام دو عالم جان دو عالم سلطان دو عالم فخر دو عالم صلی اللہ علیہ وسلم اے کون کملی والے نا رشت ضروری نے نا یار ضروری نے نا رشت ضروری نے نا یار ضروری نے حسن بخشش لئی سرکار ضروری نے حسن بخشش لئی سرکار ضروری نے جنت جے تو چاہنا ہے حب رکھ لے پنج تن دی جنت جے تو چاہنا ہے حب رکھ لے پنج تن دی حب رکھ لے پنج تن دی گھبرانا نہیں حب رکھ لے پنج تن دی پنجانو جے من دائے پہلے چار ضروری پنجانو جے من دائے پہلے چار ضروری نے او جڑے اجے ہلے او بیمار ضروری نے نا رشت ضروری نے نا یار ضروری نے مومن دے کہلاوے تو من نبی دیاں بیویاں نو مومن جے کہلاوے تو من نبی دیاں بیویاں نو انہاں ماواں دیاں عظمتاں دے اقرار ضروری نے انہاں ماواں دیاں عظمتاں دے اقرار ضروری نے ذکر حسین دی محفل جان والے پھر مینوں حسین دی شان تمہیدی طور تے آکھن دے ہے درد خون مقدس دی اولی حالات ٹھیک نہیں حالات ٹھیک نہیں ہے در آکھو ہے در کچھ نہیں ہوندہ ساڑھا ہی ہے جنہ دا ہے آکھن تیرا چار دفعہ آنکھوں پتہ لگ جائے صدیقی اصلی جاگرین فاروقی اصلی جاگرین عثمانی اصلی جاگرین رب کعبہ دی قسمیں اے صدیقیاں دائی ہے دارے فاروقیاں دائی ہے دارے عثمانیاں دائی ہے دارے پھر قبضہ چھڑاؤ کئی بندے منہ چوسڑی لے کے بیٹھے نے مزہ نہیں آ رہا صدیقیوں تے بولو فاروقیوں تے بولو عثمانیوں تے بولو نہیں تے میں شک کرانگا ہے درد خون
مقدس دی تصویر دا نام حسین ہے درد خون مقدس دی تصویر دا نام حسین سہرا دے شیر مبارک دی تاثیر دا نام حسین نانے دے سونے سپنے دی تعبیر دا نام حسین سانو ظالمتوں نہیں ڈر لگدا ساڈے پیر دا نام حسین سانو ظالمتوں نہیں ڈر لگدا ساڈے پیر دا نام حسین جڑا جمیا جڑا پلیا گود نبی دے وچ اس پیر دا نام حسین گھر بار لٹایا دین دے لئی کیتا ظلم ناکام حسین سر کٹوا کے سجدے اندر دیتا اے پیغام حسین او قطن نماز میں چھڑ سکدا جڑا بشر غلام حسین میرے محبوب علیہ السلام نو اطلاع دیتی گئی آقا تواڈی بیٹی نو اللہ نے چن ورگا بیٹا عطا کیتا ہے اللہ نے عطا کیتا ہے آقا اٹھے نے والضحیٰ دا چرا لے کے واللیل دیاں زلفاں لے کے ماذا البشر دی اکھیاں لے کے علم نشرہ دا سینہ لے کے حضور اٹھے نے جا کے علی دا دروازہ کھٹکایا بیٹا بیٹھ کے بناؤ شہزادے بیٹھ کے بناؤ حضرت علی دے دروازے تے نبی علی دے دروازے تے نبی علی دے بوئے تے نبی او میرا یار میرا بہت یار غار مولانا مان اللہ صاحب کھڑے نے اگر تو کرسی ہوئے تے کول بٹھا لو توجہ بھئی میں کوئی گل کرنی ہے انہوں نے میں جج بنان لگا علی دے دروازے تے نبی تے جیڑا آکھے بھی نبی علی دے بوئے تے کیوں آیا ہے جیڑا کرے اعتراض بھی نبی علی دے بوئے تے کیوں آیا ہے نہ آونا چاہی دا اس تے لام این نون تے نہیں یار ضرور تو لفظ ملانے میں جو الگ کیتے ہیں وہ جن میں دسیا وہ جان دا ہے او دیتے اللہ دی لام این نون تے جڑا کے نبی نو علی دے بوئے تے نہیں آنا چاہیے میں پھر کہہ رہا ہوں میں اپنے مسلک دا نکا جا مولویاں تے کمزور مولویاں میں نو تے کوئی مولوی مندہ ہی نہیں میں نو قرآن چکڑا پہندہ ہے میں ہی شبیر عثمانی جیڑا بندہ اعتراض کرے نبی دے فیصلے تے بھئی نبی نو مشورہ دے وے بے ادھر نہ جانا چاہی دا تے ادھر جانا چاہی دا جڑا علی دے بوئے تے نبی کھلوتا ہوئے تے جنو چنگا نہ لگے او دے تے اوہی جو میں کیا ہے تے جی ایو نبی صدیق دے بوئے تے کھڑا ہوئے ایو نبی صدیق بھائی خدا دی قسمیں نبی علی دے بوئے تے ہوئے میں من گیا نبی صدیق دے بوئے تے ہوئے میں من گیا میں کوڑو نہ نبی نو آکھانا لائے در جاتے در جانا جیڑے بوئے تے بھی نبی گیا ہی نا او بوہ سونا بڑا ہے دروازہ کھٹکایا یہ علی کا گھر جس گھر میں علی رہتا تھا یہ نبی کی بیٹی کا تھا جس گھر میں نبی رہتا تھا نبی نے بیٹی کو دیا تھا جس گھر میں علی رہتا تھا نبی نے بیٹی کو دیا تھا ارے جس گھر میں علی وہ نبی کی بیٹی کا ہے اور جس گھر میں نبی میرا خیال ہے تو یہ تقریر سننی کوئی نہیں اس تو ٹھنڈی تقریر میں ہوندی نہیں
بھئی جس گھر وچ علی وسدا ہے وہ نبی دی دید ہے، اور جس گھر وچ نبی وسدا ہے وہ صدیق دی دید ہے۔ علی دے گھرانے نو بھی سلام۔ پھر مجھے کہنے دو نبی کے یارانے کو بھی سلام، نبی کے گھرانے کو بھی سلام۔ گھر والے بھی شان والے، در والے بھی شان والے۔ جس دروازے پر علی دلہا بن کے آیا، دروازہ وہ بھی اعلیٰ ہے یار، کسی دروازے پہ نبی بھی دلہا بن کے گیا ہے۔ یہ محبت کا پیغام۔ جزاک اللہ جی، اللہ سلامت رکھے جی۔ میں تسیں نویں نوٹ دے رہے ہو، اللہ تو انہوں زندگی سلامت رکھے تے نویں چی ہو۔ لوگ کہتے ہیں پنجن نہیں مندے ہو، پنجا تو گھاٹ میں نوٹ ہی نہیں دے رہے۔ ہون تے مان جاؤ اسی پنجن نہیں مندے ہیں، چون مندے ہیں، اسی دے 10 سانوں من نہیں بیٹھے ہیں۔ حضور دروازے تک ہے، میرا پتر بڑا سیانا ہے، کہندہ 10 سالہ نوٹ میں کہتے ود دروازہ کھٹکایا۔ میں کہ آقا تی توڑی دا بو ہے تے کھٹکان دے کیوں؟ فرمایا میں بدر منیر ہاں، میں کڑا 14ویں صدی دا پیر ہاں کہ میں بغیر اجازت منگے چلا جانا؟ نہیں، میں پیغمبر ہاں، میری ہر ادان دین پڑھنے۔ میں اپنی بیٹی دے گھر بھی سکی تھی دے گھر بھی دروازہ کھٹکان تو بغیر نہیں جاندہ۔ پیر صاحب تو مریدنی دے گھر بغیر دروازہ کھٹکاویں کی میں جا سکنا ہے؟ میں 2 نمبر پیران دی غلط کی تھی، مطلب کل آکھے مولوی پیران دے خلاف سے۔ نا میں اصلی پیران دا نوکر ہاں۔ ابو جی آ جاؤ، حضور تشریف لے گئے۔ حضور فرماندے نے بیٹی مبارک ہوئے، اللہ نے بیٹا عطا کیتا ہے، اللہ نے عطا کیتا ہے، اللہ نے عطا کیتا ہے۔ ابو جی توانو بھی مبارک ہوئے، حسین پیدا ہوئے، توڑی تصویر مکمل ہو گئی ہے۔ حضرت امام حسن سر تو لے کے پیڑ تک حضور دی تصویر سن، حضرت حسین پیڑ تو لے کے پیران تک حضور دی تصویر سن۔ جدو صحابہ آقا دی وفات پاک تو بعد حضور لئی اداس ہوندے سن، تے میرے محبوب دے 2 نواسی نور لا کے کھڑا کر دے سن، تے حضور دی تصویر بن جاندی سی۔ جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بن دیئے۔ جوڑی رل کے کھڑے، بڑا سارے جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بن دیئے۔ گنگا نہ بولے تاکہ ہر کوئی بولے، جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بن دیئے۔ ہونڈ لا کے ویکھ لو تنویر نبی دی بن دیئے۔ اور عاشق بولے کہندہ جوڑی رل کے کھڑے حسنین جدو کردار نبی دا بندہ ہے۔ تیرے معزز سامعین، کون حسن تے کون حسین کی میرے خالص کی حسن حسین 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 کی حسن حسین دی شان
دساں سونے مدنی آپ کھڈائے نے زہرا جائے نے کدی چال سونے مڈھتے کدی کملی ٹھلکائے نے زہرا جائے نے کدی گردن تے رخسار چمے کدی گھٹ کے سینے لائے نے زہرا جائے نے کدی خطبہ مطلبی چھوڑ دے کدو سامنے سونے آئے نے زہرا جائے نے ہوندیاں نے پھلاں دیاں کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن کئی تک تک انہاں دی رنگت نو ہو جاندے پھلاں دے فین تو پھل دنیا وچ جدے بھی نے میرے نبی دے دل دا چین ایک پھل دا نام حسن یارو تجھے پھل دا نام حسین ایک پھل دا نام حسن یارو تجھے پھل دا نام حسین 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 آیا اب تو تھوڑی تصویر مکمل ہو میں دے مینوں توجہ دے مینوں چالیا میرے محبوب نے حسین نو کوئی کبے نبی حسین نو کیوں چاہیا کوئی کبے دیوبندی ہوئے بریلوی ہوئے وابی ہوئے حیاتی ہوئے مماتی ہوئے سماتی ہوئے جماعتی ہوئے نقشبندی ہوئے سوروردی ہوئے قادری ہوئے چشتی ہوئے حنفی ہوئے شافی ہوئے مالکی ہوئے جنوری ہوئے باویں فروری ہوئے آتی جاتی ہوئے کھاتی ہوئے چپاتی ہوئے جیڑا باویں چپاتی ہوئے جیڑا کوے نبی نے حسین نو کیوں چاہیا ہے وہ دیتے اوئی جو میں پہلے آکھیا حضرات ایک ضروری اعلان سنو نبی حسین نو چاہے اسی من لیا کہ جڑا نبی نو چاہے نہیں سمجھ آئی یار جنوں نبی چاہے وہ بھی ساڈا امام جڑا نبی نو چاہے اعلان ختم ہوا آگے چلو چالیا حضور میرے تک اگر علماء فتوہ نہ لان تو میں خطیبہ نہ ذوق کہہ رہا ہوں غلط بھی ہو سکتا ہے بیٹا حسین دا ذکر ہو رہا ہے اوے پتر پانی نہ لے آویں حسین 3 دن کٹ گیا سی 3 گھنٹے نہیں کٹن گے مہربانی کا اگلے دن ایک ذاکر صاحب حضرت حسین دی پیاس بیان کر کے مجمع چیخی جاوے وہ پانی پیتی جاوے ایک بابا اٹھیا کل ایک اپنے آلہ سے کیا اب خدا دا نائی ویڈیو پہ بن دیئے کیوں سڑا منہ کاڑا کیتی کھڑا ہے سانو روا مارے حسین دا پانی باندھ دیتے آپ تو پیتی جانا ہے میں بابا ہے اصلی کیونکہ تو سب تو زیادہ نظر مولوی تے ہوندی ہے نا ساڑھے مولانا جعل قاسم صاحب رحمت اللہ علیہ میرے استاد سن میرے شیخ سن انہوں نے بابا کہنے لگا مولوی جی توڑی نماز نہیں ہوئی قاسم صاحب نے کیا بھی او کہ جمعہ پڑھ کے ہٹے سی انہوں نے کہا تسی جمعہ پڑھایا تو نماز نہیں ہوئی بابا کہنے لگا بڑے مفتی تے پہ گئے قاسم صاحب کہنے فرمایا کیوں نہیں ہوئی کہندے جی توڑی شلوار گٹیاں تو تھلے سی قاسم صاحب کہنے لگے میری ہوئی ہے یہ نہیں ہوئی تیری نہیں ہوئی ہو سکے او کیویں فرمایا بھی تو نماز نہیں سے پڑھ دا تو میرے ستھن ویکھ رہے ہیں سب تو زیادہ نظر مولوی تے ہوندی ہے تے پھر کہندے یہ مولوی بخشے گئے اے 34 ماڈل بابے دا عقیدہ ہے یہ مولوی بخشے گئے تو تینوں کی نہیں آکھیا بے تو نہ بخشیا جا ساڑی خیر ہے تو ہونے ہی جا پر اے 10 جے مولوی جنت نہ گئے 2 رکعت نماز فرد پیچھے دوست کی دے
اس نے مولوی جنتی ہوندا تے باہر کیویں دوزخی ہوندا ہن سبحان اللہ کہ میں گل کراں چالیا حسین نو میرے محبوب نے بچہ اک کھولے ماں دا چہرہ ویکھے بچہ اک کھولے دائی دا چہرہ ویکھے بچہ اک کھولے نرس دا چہرہ ویکھے بچہ اک کھولے نانی اماں دا چہرہ ویکھے دادی اماں دا چہرہ ویکھے حسین تیری عظمت نو سلام حسین تیری صورت تے سیرت تے کردار نو سلام حسین تیری ولادت نو سلام تیری اک کھلی ہے تے تو چہرے ہی سرداراں دے ویکھے جے نانا ویکھیے تے نبیاں دا سردار ہے جے بابا ویکھیے تے ولیاں دا سردار ہے جے ویر ویکھیے تے جنتی عورتاں دا سردار ہے جے ماں ویکھیے تے جنتی عورتاں دی سردار ہے جے ویر ویکھیے تے جنتی جواناں دا سردار ہے اے گھرانہ ہی سرداراں دا ہے آلہ ہے دو جہان سے گھرانہ حسین کا آلہ ہے دو جہان سے گھرانہ حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا ایک پل کی تھی بس حکومت یزید کی صدیاں حسین کی ہے زمانہ یار مزہ نہیں آیا جڑا حسینی ہے نا پورا جنہ اللہ زور دیتا لا چھڑے صدیاں حسین کی ہے زمانہ کیونکہ میرا عقیدہ ہے کہ جس دل میں سمویا نہیں حسین وہ دل ہی کیا دل ہے کہ جس میں سمویا نہیں حسین بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں حسین حضور نے چک لیا فتوہ نہ لانا ہر کوئی قرآن نو چک کے پڑھے کاری پڑھے قرآن چک کے مولوی پڑھے قرآن چک کے انج اتو تھلے ویکھ کے حسین جدا کاری ہے جنوں قرآن نہیں چک لے آئے میں حسین اکھاں کھولتے تلو اتے ویکھ کے پڑھ چہرہ ویکھ کے پڑھ وضوحا زلفاں ویکھ کے پڑھ واللیل اذا سجا سینہ ویکھ کے پڑھ الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک نبی دی چادر ویکھ کے پڑھ یا ایوہ المزمل نبی دے ہود ویکھ کے پڑھ ان ہوا الا وحی یوحا پاک ویکھ کے پڑھ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین پڑھ یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ وداعیا الاللہ وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا پڑھ یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تیرا تلو اتے ویکھ کے پڑھ حسین نے آکے ہونا نانا آج تیرے ہتھاں تے پڑھاں گا کل ٹائم آئے گا تے میزے دی نوک تے بھی ایو ہی پڑھاں گا ہر
ہر کوئی نعرہ مارے گا یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، یہ دل بھی۔ میرے خیال ہے میں ہن منگ کے لے مجھ کو کٹھا کھچنا تے دیو بندیاں کو داد لینی۔ یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے، کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے، کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے، ہر قاری کے ہونٹوں پہ قرآن بھی حسینی ہے، ہر قاری کے ہونٹوں پہ قرآن بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی، آواز نہیں آ رہی، یہ جان بھی اگر رائی دے دانے دے برابر بھی دل دے اندر نبی دے کسے صحابی دے بارے گڑبڑ یا نبی دی اہل بیت دے بارے دل وچ گڑبڑ یا بڑ گڑ، وہ جتنیاں مرضی تسبیحاں پڑھے ایک تسبیح بھی قبول نہیں ہونی، کیونکہ جڑے معیار نے دین دا ایمان دا انہوں نے منیا نہیں۔ میں اپنے والوں نہیں گل کردا مطلب کہ فتوی لا دے، میرا خیال ہے میں حضرت سلطان بہو کو پوچھ لوں، او بولو یار کسے پاسے تے بولو گے نا، مولانا ایک دفعہ ہو پڑھیے تے کم از کم 4.5 کلو دیسی گھیو لگدا، بڑے بولی بڑے مولوی راہ ڈے پے، وہ عادل بھاویں 6 لگ جائے پڑھو صحیح، تسبیح پھری جڑے نہیں بولو نہ تے چھری پھری، تسبیح پھری تے دل نیوں پھریا تے کی لینا تسبیح پڑھ کے ستارے تیرے ندیاں نہر کنارے تیرے مالک تے مختار خدایا کچھ کملے پیارے تیرے اتھے اتھے دوی جہانی جیندے تیرے مارے تیرے میں کیوں آکھاں میرا میرا تمہیں سب دا سارے تیرے ابراہیم خلیل بھی تیرا اگ بھی تیری انگارے تیرے سولی تے منصور بھی تیرا زکریا تیرا آرے تیرے پاک حسین دے ہوٹھاں اتھے نیزے تیری نارے تیرے
جلدے ویکھے بجھے دیوے بلدے ویکھے ہیرے دا کوئی بھل نہ پاوے ہیرے دا کوئی بھل نہ پاوے کھوٹے سکے چلدے ویکھے ہیرے دا کوئی بھل نہ پاوے کھوٹے سکے ہیرے دا کوئی بھل نہ پاوے کھوٹے سکے چلدے ویکھے جنہ دانا جگتے کوئی او بھی پتر پلدے ویکھے لوکی کہندے ڈال نہیں گلدی ادا پتھر دل بھی گلدے ویکھے رب دی رحمت نال ہوئے بھلیا بندے پانی تے چلدے ویکھے علم پڑھن اشراف نہ ہومن جڑے ہومن اصل کمینے سون کلو کدی دین نہیں ہوندا بھویں ہومن لکھ خزینے پتل کدی بھی سونا نہیں بندا بھویں جڑیے وچ نگینے بن توحید بھلیا نہیں جنت ملدی بھویں مریے وچ مدینے جاگ بنا دودھ جم دے نہیں باہو بھویں لال ہون کڑ کڑ کے سبحان اللہ دونوں ہاتھ کھڑے کر کے کہہ دے تو ایک میری پیر کہہ دے ذرا تیسری میری موج جا کے کہہ دے اللہ تم سلامت رکھے بستے رہو آباد رہو زندہ باد چالیا میرے نبی نے پہلا مرحلہ اذان پڑھو ہوں جی کون پڑھے فرمایا میں آپ پڑھاں گا یا رسول اللہ تسی مکے نماز بھی اذان نہیں پڑھی مدینے وچ نہیں پڑھی انہاں دے کان وچ کو پڑھ رہے ہو فرمایا میں آکھاں حی علی الصلاۃ حی علی الصلاۃ طرف تے کوئی میں میری گل سن کے اذان سن کے نماز نہ پڑھے کہیں سستی ہو جائے برباد ہو جائے لیکن انہاں دے کان وچ کو بڑی دل تے ہاتھ رکھنا فرمایا اے میرا خون ہے مینوں اپنے خون تے اعتبار ہے اے میری اذان دی لج رکھن گے 72 لاشاں چاہ کے بھی نماز دا ٹائم ہوئے گا تے حسین سجدہ نہیں چھڈے گا لوگ کہتے ہیں جی یزید شراب پیتا تھا لوگ کہتے ہیں چلو مان لیتے ہیں لیکن شرابی آدمی کو حسینی کہلانے کا حق حاصل نہیں ہے یہ نماز کبھی کبھی یزید چھوڑ دیتا تھا بے نمازی کو حسینی کہلانے کا حق حاصل نہیں ہے جائے ادھر یزید نو پنجی رکھ دے اپنا منہ نہیں ویندے یہ تو مانا اے نہیں کہ میں یزید والا میں حسین والا لیکن جننے عیب تسی یزید جی ککڑ لڑاندا سی جڑا ککڑ لڑا کے آکھے جانے جائے لی چپ کر گئے ہو جڑا ککڑ لڑا کے کرے جانے جائے لی او دا کی علاج کری او جڑا میں آکھے کم یزیداں والے نہ حسین دا نا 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 یا حسینی بان تے سیدھا سیدھا بان وہ کم کر جدے حسین راضی ہے حسین دا نانا راضی ہے بیانہ دا حق کھا کے آکھے جانے جائے لی چلو میں یہ نہیں گل کرتا میں اپنے بندے دی بھی گل کرتا اپنے دوستاں دی حاجی صاحب اور پہلی صاحب جمعہ پڑھنا ہے حاجی صاحب ناراض نہ ہوا ہے کوئی حاجی میری گل ہی نہ پہ جائے حاجی صاحب اے او حاجی اس کسے کہ حج بھی کیتی جاندے ہو تے لو بھی پیتی جاندے ہو کھا کے مال یتیماں دا تے بھج مسیتی جاندے ہو چھری نپیری نفساں تے دمبے کیتی جاندے ہو پھڑ دلاں دے سیندے نہیں تے ٹوپیاں سیتی جاندے ہو فرض بلائی بیٹھے ہو تے نفلاں نیتی جاندے ہو کوئی تے دسو حاجی جی اے کہ کیتی جاندے ہو تو لا الہ وچ ہور تھلا پہلی صف وچ حاجی صاحب جمعہ پڑھن آ بیٹھے نے
تے مولوی صاحب بہناں دے حقوق پہ بیان کرتے نے، اسے حاجی صاحب دی بہن کچہریاں کھلوتی ہے، ویرا میرا حصہ نہیں دیندا، واہ نمازیہ بہناں دا حق کھا کے حج تے جانے، تیاں دا حق مار کے حج تے جاندے ہو، عمرے کر دیو۔ کہا ہم نے مزدور کے چہرے پہ بہتا ہوا پسینہ دیکھا، تو نے رشوت کے پیسوں سے مدینہ دیکھا۔ سائیاں ساد لیا جی، سائیاں ساد لیا صدقے بھائی بہناں دا حق کھا کے جے سائیں وال جا رہے ہیں نا، انہیں آکھیا بہناں دا حق نہ کھادا کرو، جڑے سائیں تنوں سدے ہے نا انہیں منع کیتا بہناں دا حق نہ کھاؤ۔ اذان پڑھو جی، حضور نے میں کہ آقا کوئی ہور راز بھی ہے اذان دا؟ فرمایا ہاں ہاں اس لیے میں اذان پڑھ رہے ہاں، رولا ختم کر دیاں، حسین یاد کر لے جننے نام اذان چ لے لے نہ وداویں نہ گھٹاویں۔ اوہی اذان کربلا وچ گونجی، علی اکبر نے زندگی دی آخری اذان فجر دی 10 محرم نو اوہی پڑھی جڑی مدینے والی سی، جڑی مکے والی سی، جڑی نانے نے حسن و حسین دے کان وچ پڑھی سی، علی اکبر نے او دہرائی سی۔ بس کریے یہ 10 منٹ ہو لالی بولو، اور تسی کڑا تھکنا پائی، نہ بولنا ہے نہ تھکنا۔ جزاک اللہ، اللہ تنوں خوش رکھے، مذاق کر رہے ہیں تو اسی ماشاءاللہ بڑا اچھا سن رہے ہیں۔ یہ ساڑھا مسئلہ کہ ساری رات بیان کریے کسی نے کوئی تکلیف ہی نہیں۔ کئی مولوی ہمیں پڑھنے تو اتر کے ہمیں کسی اور تے پیچھے بھج پہن دینا، او بھائی تو اپنی سبڑا تینوں ہور نال کی، تو کٹھڑی سبال تینوں چور نال کی۔ کئی بابے کملے مولوی ساڑھے اپنی کٹھڑی سوک کے چور تے پیچھے دوڑ پہن دینا، پیچھے اور چور او کٹھڑی لے جاندہ ہے، نہ چور پھڑیا گا نہ کٹھڑی چوکی۔ تو اپنی گل کر، تیری دکانے جو ہے وہ دی تعریف کر، تو ساری رات کر، نعرے مار صدیق دے، نعرے مار عمر دے، نعرے مار عثمان دے، نعرے مار علی دے، تو ساری رات مار۔ یہ اجازت ہو تو میں بھی ایک نعرہ لا دیں، نہیں تھک گئے ہو، موک گئے ہو، نہیں توڑے منہ جو نہیں نکلی تو موک گیا۔ اساں ہیں حبدار، بابا جی توڑا کی نام ہے؟ محمد دین، کیا بات ہے، یقین جانو میں توڑے کو پہلے بڑا ڈریا بیٹھا سی، ہون میں بالکل ٹھریا بیٹھا۔ جدو تسی آکھے نا نعت خان و علامہ صاحب نے ٹائم دے میں آکھے بابا اوکھا کرے گا، کیونکہ بابے بول دے نہیں، بولن تو کفن پاڑ دے دے، لیکن اونا بابے ہیں چنے یقین جانو اے بابا میں نے خوش ہو کے سنیا 500 روپیہ بھی دیتا ہے میری نظر ہے چھے۔ وہی بابا گیڑا مسجد تو مولوی نو کٹ دے، بس 2 بابے کم چھڑ دے انتے ولی اللہ نے گھر وچ نوانو تنگ نہ کرن، مسجد تے مولوی نو تنگ نہ کرن، 2 کم بابے انہاں تو وڈا ولی کوئی۔ بابا جی تو میں جج بنا رہے ہیں، میں ایک شعر پڑھ رہے ہیں، انصاف تو سی کر۔ اساں ہیں حبدار صداقت دے تے صدیق دا بڑا احسان، جدا لقب فاروق اعظم ہے ہر محفل وچ ذیشان، دین تے سب کچھ وار دتا اس مرد دا نام عثمان، جڑا نام علی تو سڑتا ہے ساڑی نظر تے وچ بے ایمان، جڑا نام علی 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 جڑا نام علی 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 تو سڑتا ہے ساڑی نظر دے وچ بے ایمان، بولے مسلمان تازہ ہوئے ایمان۔ اتنا زور میں حضرت علی تلایا
اج تو بعد جڑا مولانا احسان اللہ صاحب نو آکھے نا مولانا مان اللہ صاحب نو بھئی تسی علی نو نہیں مندے او دا شناختی کارڈ چیک کرنا بلدیت گواڈی دا نام لکھیا ہونا جڑا ہن بھی کہے تسی علی نو مندے آکھو واہ علی کہہ دیو آپے کہو 4 دفعہ ہن کہو حق صحابہ سچ صحابہ واہ صحابہ واہ صحابہ حق صحابہ سچ صحابہ تو جو حضور نے چاہیا اذان سنائی گھٹی دیتی میں نو نہیں پتا اہدہ دے بزرگ محمد دین صاحب جیسے بزرگ شانے بابے کہندے نے گھٹی دا بڑا اثر ہوں بچہ ہوئے نا جتی چوہر بابا اندر تے جتی باہر ٹری جاندی گڈی نو بٹا مار دی ایویں کوئی نہ کوئی شرارت کرے لوگ کی کہندے اے دا قصور نہیں اینو گھٹی نانے پائی سی جیتا دا او شبل تے جے بچہ ہوئے نیک متقی پرہیزگار 5 ٹائم دا نمازی ابو جی نو ابو جی کہے امی نو امی کہے وقت تے انہاں نو دوائی دے اکھاں منے قرآن دی تلاوت کرے حیا اکھاں چوئے پتہ کی گل اے دے نانے نے گھٹی پائی سی وہ بھی بڑا نیک سی یار یہ بالکل گھٹی دا اثر ہے اے دا مانا ہے گھٹی دا اثر ہے گھٹی دا اثر ہے نبی نبیاں دا نبی گھٹی پاوے حسین نو تے پاوے او لعاب جڑا لعاب ایک ہووے تاثیراں لکھاں ہون لعاب ایک ہووے تاثیراں دیکھو نا جی کسی نو خدا نہ خواستہ کالا موزی بے شرم بے غیرت لانتی کمینہ سپ لڑ جائے کی گل ہے میں سپ نو گالاں کڈی ہن تے تسی کوئی رب کعبہ دی قسم میں سپ نو گالاں کڈی قرآن میرے سامنے میں سپ نو گالاں کڈی سپ لڑ جائے چلو گورا ہوئے چٹا سپ کو یہ جی ہوئے جنہوں لڑ جائے او دی دوائی وکھری اگر کسی دی آنکھ دکھ دی ہوئے دوائی وکھری پنڈلی ٹوٹ جائے دوائی وکھری کوڑی شے مٹھی کرنی ہوئے تے کھنڈ وکھری ہے کوڑا کو مٹھا کرنا ہوئے تے دوائی وکھری ہے یار کیسا نبی ہے مریض جی ہو جی آیا ہے لعاب نال علاج کیتا ہے لعاب نال کیتا ہے صدیق اکبر نو لڑیا سپ نے پائی کھپ صدیق دیتا تو نپ دیا کہ نہ ٹپ کیوں ابو بکر تیری اکھاں چو آنسو کیوں آئے نہیں آقا کوئی تلو شاید ڈنگ بھی مار دی فرمایا پریشان ہو دی کوئی گل نہیں تیرے دشمنوں دا علاج رب نے میرے لعاب وچ رکھیا لعاب لایا تے زہر دا اثر ختم ہو گیا اے کون ہے علی ہے شیر جلی ہے حق دا ولی ہے نبی دا ویر ہے روشن ضمیر ہے صاحب شمشیر ہے صحابہ دا مشیر ہے بڑا باز امیر ہے جن لکھی قرآن دی تفسیر ہے دسی مولوی شبیر ہے من لا علی ساڈا پیر ہے تینوں کا دی پیڑ ہے آپ کی عقل خودی سی لایا نبی نے لعاب موڑ کے نہیں دکھی اور جدہ علاج نبی کرے نہ ہو بیمار ہوندہ ہی نہیں سمجھ آئی جدہ علاج میرے مصطفیٰ نے کیتا نا صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم آپ نے جدہ علاج کیتا ہے انہوں پھر بیمار جدہ مشرک سیتے محمد نے علاج کر چھڑیا صلی اللہ علیہ وسلم خدا دی قسم دوبارہ شرک دا مریض ہویا ہی نہیں ہے نبی علاج حضور نے اپنی زبان پاک کڑ کے اجے تو میں ملاد حسین تے کھڑا ہوں میں ولادت حسین اجے پوری نہیں کیتی ہے جے عادت بھی ہے عبادت بھی ہے پھر شہادت بھی ہے آپ نے اٹھ کے چلے نہ جانا کہ مولی لمبی نیتی بیٹھا میں مختصر کر دیں لعاب نے پایا لعاب پایا زبان پاک حسین دی ہوٹھوں تے رکھ کے آکیا حسین چوس لے تیری پیاس دا علاج اج ہی میں کل چلا پھر حسین نے چوسی نبی دی زبان جنتی ہونگے جنت کتے پریشان ہو گیا جنتی ہونگے جنت
ਇੰਜ ਕਰਕੇ ਵੇਖਣਗੇ ਤੇ ਉਤੋਂ ਫਲ ਜੰਨਤ ਦੇ ਲਟਕ ਰਹੇ ਹੋਣਗੇ ਫਰੂਟ ਜਨਤੀ ਵੇਖੇਗਾ ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਬੜਾ ਸੋਹਣਾ ਸੇਬ ਹੈ ਤੇ ਬੜਾ ਸੋਹਣਾ ਲੇਕਿਨ ਹੈ ਦੁਨੀਆ ਵਰਗਾ ਆਵਾਜ਼ ਆਏਗੀ ਐਵੇਂ ਫਤਵੇ ਨਾਲ ਖਾ ਕੇ ਤੇ ਵੇਖ تو ਜਨਤੀ ਆਖੇਗਾ ਹੁਣ ਮੈਂ ਕਿਹੜਾ ਉੱਤੇ ਚੜਨਾ ਜਾ ਕੇ ਦਰਖਤ ਤੇ ਤੋੜਾਂ ਇਹ ਕੋਈ ਕਲੀਆਂ ਵਾਲੇ ਦਾ ਬਾਗ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਇੱਕ ਬਾਗ ਵਿੱਚ ਨਾ ਮੁੰਡਾ ਬੱਚਾ ਉਹ ਅੰਬ ਤੇ ਚੜ ਕੇ ਚੋਰੀ ਅੰਬ बैठा चूसे हाजी मोहम्मदीन जैसे किसी बुजुर्ग ने हजरत जैसे किसी भाई ने कहा तू चोरी करना हमें तो रब्बे ने जाके दसना उन्हें कहा घर ना जा निके बूटे ते मैं बैठा बंडे ते अब्बा बैठा माशाअल्लाह उसका सारा टब्बर ही चोर आंदा समझ तो गए हो सके सारे इंज दे जन्नती होण के जन्नत ते फल आखना फतवे नाल खा के वेख आखेगा किवें खावां का इरादा कर वो तबलीगी जमात वाला इरादा करेगा फल कट के सामने आ जाएगा फल एक होएगा ज़ायका 70 होएगा जन्नत के फल में अगर 70 ज़ायका हो सकता है तो जिसके सदके जन्नत में बहार आई उस नबी की ज़बान में कितने ज़ायके होंगे भाई क्या बात है हज़रत सानुल्लाह साहब दी दूर आंदे हो चास नाल आंदे हो यकीन जानो ये मैंने पता है भी तुसीं अज हौली हौली मैं भी लगा रहांगा ते मौलवी लगा रहा मैं हुण मैंने समझ आई सारी रात नात खान क्यों लगे रहंदे ने और रफ्तार हौली हौली एक बंदा मैं देखिया 5 मिनट बाद फिर हुण बेचारा नात खान लगा कर अरे मुझे मरे मुझे मरे मुझे मरे मुझे वो ऐसा कह ना है मुक्के तो ना रे जब मुक्के अल्लाह सलामत रहो भाई नबी ने लुआब पाया हुसैन दी मुंह फातिमा संभाल रोन ना देई वाह हुसैन तेरे मुकद्दरा तो सदके जा तू पहले दिन ही नबी दी चढ़ गया पहले दिन ही हसन ने जोड़े चुके हुसैन नु भी चुके हसन नु गुट्टी पाई हुसैन नु पाई हसन नु अजान सुनाई हुसैन नु अजान सुनाई ये वो हुसैन है ये वो अजमत वाला हुसैन है बरकत वाला हुसैन है अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु हुजूर के प्यारे सहाबी ने इमाम हुसैन जनाज़त वापस आए कौन कहते हैं सहाबा हुसैन से प्यार नहीं करते थे किसने बताया तुम्हें कभी ये तारीख उल्टी तारीख पढ़ते हो सीधी पढ़ो हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु ने देखा कि हुसैन दे पैरां ते मिट्टी चढ़ी हुई है थके हुए ने वो बैठे सन ते आपने अपनी चादर बाज़ उलमा ने क्या अपनी दस्तार उतार के हुसैन दे पैर साफ करने शुरू किए थे इमाम हुसैन ने जल्दी जल्दी पैर पीछा करके आख्या ना इंज ना कर तू मेरे नाने दा सहाबी है इंज ना कर तू मेरे नाने दा सहाबी है सहाबी है ते मैनूं तेरे कोल हया हुंदी है मैं तेरा एहतराम करना हुसैन आखे मैं तेरा एहतराम करना हुसैन आखे मैं तेरा एहतराम करना समझ नहीं आ रही हुसैन आखे मैं तेरा हया करना हुसैन आखे मैं तेरा हया करना ना बोहरा रह ना कर ये माना है जिदा हुसैन हया करे हुसैनियां नूं भी करना चाहिए इंज ना कर आपने फरमाया हुसैन मैनू पता है एक कदम में हुजूर दे सीने ते लगदे वेखे ने ऐ हुसैन अगर पता चल जाए जमाने नूं तेरी शान दा ते लोग तेनू जमीन ते पैर रखा नहीं ना देन हुसैन तेरी अजमत तू कुर्बान ते हुसैन तेरी शान तू कुर्बान ते सलाम करा मैं तेरी अजमत नूं हुसैन दी आदत मुख्तसर करिए हुसैन दी आदत सखावत करना हुसैन दी आदत मसीते आना हुसैन दी आदत तिलावत करना हुसैन दी इबादत तिलावत करना नमाज़ां पढ़ना हुसैन दी आदत रिवायात चौंदे हजरत अमीर मुआविया अमीर शाम साडा इमाम इब्ने अबू सुफियान बोलो मुसलमान मन ले ओदी शान तज़किरे करदे ही कुरान उत्ते बनाए कातिब कुरान नबी आखिरुज़ ज़मान जिस लिखे ही कुरान आए साडे कोल में पढ़िया कर कोई बंदा मुल्क शाम च आउंदा सी ना ते हज़रत अमीर मुआविया फरमांदे सन हुसैन नूं मेरे सलाम दे इमाम हुसैन की जी आदत गुजरी है मदीने च जिंदगी गुजरी है वो मदीने दे बच्चियां नूं रियाजुल जन्नत बैठ के कुरान पढ़ाते
انہیں کہ جی ایڈا بڑا مدینے مینوں کی پتہ لگا کہ حسین کیڑا میں نہیں ویکھیا. آپ نے فرمایا جیڑا ریاض الجنت بیٹھ کے قرآن بچے نے پڑھا رہے ہوگے نا وہ حسین ہوئے گا. ان میرے سلام دے. ایک ایویں آکھن لگا امیر معاویہ نے مل کے نہیں آیا, ایویں آ کے کہنے لگا چلو حسین سامنے آ گئے تو سلام دینا نمبر بن جان گے. انہیں کہا جی امیر معاویہ سلام دے رہے سی. امام حسین نے دیکھ کے آکھیا سلام تے میں قبول کر لینا پر بولیا تو جھوٹ. انہیں آکھیا تو انہوں کیوں پتہ لگ گیا جی. فرمایا جدو بھی امیر معاویہ دل تیاد رکھنا خدا دی قسمیں مزدار جملہ ہے عاشق ٹھر جان گے. فرمایا جدو بھی معاویہ دا سلام آیا نا خالی ہاتھ نہیں آیا, خالی ہاتھ نہیں آیا. کوئی نہ کوئی تحفہ کوئی نہ کوئی گفٹ پہلے میرے قدموں میں رکھا پھر میرے قدموں میں ہاتھ رکھ کے کہا معاویہ سلام دیتا ہے. یا گفٹ کھا گئے ہیں یا گفٹ کھا گئے ہیں تو یا تینوں امیر معاویہ سلام نے دیتا. انہوں نے کہا سچی گل کرا حسین سمجھ تینوں آ گئی ہے تو انہوں کوئی بھلیکھا پا نہیں سکتا. میں نمبر بنائے سی. فرمایا آل رسول دے سامنے نمبر نہیں بڑھائی دے. میں کی آکھے آل نبی دے سامنے نمبر نہیں بنائی دے. آل نبی دے سامنے ایویں نمبر نہیں بنائی دے, ایویں نمبر نہیں بنائی دے. آل نبی دے سامنے نمبر بنانی تے پہلے نماز پڑھ. 25 حج کیتے حسین نے پیدل, 25 حج کیتے حسین نے پیدل. واہ حسین تیرے عظمت تو قربان جاں. آج حسین کربلا دی وادی اتنیاں لاشاں چاہ کے سید نہیں گھبرایا. امام علی مقام کہنے اللہ سارا سرمایہ لے کے آیا. آل سنت والجماعت دیاں کتاباں وچ بھی موجود, اہل تشیع دیاں کتاباں وچ بھی موجود. جا جا کے لسٹ کھول لے. میں کوئی تبرع بازی یا فتوی بازی علی تقریر نہیں کردا, میں کسی دی دل آزاری نہیں کردا. امام حسین نے کربلا جا کے یا اللہ سارا سرمایہ لے کے آیا. میں ابو بکر جیسا ویر بھی لے آیا, میں عمر جیسا ویر بھی لے آیا, میں عثمان جیسا ویر بھی لے آیا, میں جعفر جیسا ویر بھی لے آیا, میں محمد الاوسط جیسا ویر بھی لے آیا, میں عباس جیسا ویر بھی لے آیا. اللہ دی قسم ابو بکر عمر ایڈے لجپال نے مدینے چ نانے نو نہیں چھوڑ دے, کربلا وچ نواسے نو نہیں چھوڑ دے. آج بھی جا کے ویک کربلا دے قبرستان دے اندر حضرت ابو بکر بن علی بھی موجود نے, حضرت عمر بن علی بھی موجود نے, حضرت عثمان بن علی بھی موجود نے. اور دشمنہ دے نام کوئی نہیں رکھدا, سجنہ دے نام رکھے جاندے نے. لڑایا نہ کر رسایا کر پیار دیاں گلاں دسیا کر. حضرت امام علی مقام نے اتنیاں لاشاں چاہیاں نے پر شاہ گھبرایا نہیں, پریشان نہیں ہویا, پشتایا نہیں ہے. حضرت علی اکبر نو چیک پہ کر دینے کڑے کچائے یا پکائے. شاہ فرمایا علی اکبر بچڑا کل بیعت مکدی پئیے. بولے علی اکبر بابا اے خلقت چکدی پئیے. او تو تیر آون دی تیرے بابا میری گردن جھکدی پئیے. میں اپنا خون پلا دے ساں جڑی کھیتی سکدی پئیے. جوان بیٹے دی لاش آئیے, ایتھے جوان پتر دی لاش اٹھے, پیو نو نماز دا ہوش نہیں ہوندا, بیٹے دی چار پائی نو کندھا دین دا ہوش نہیں ہوندا. اللہ اے ہو جی آفات و بلیات تو مبعوث فرمائے. لیکن شاہ گھبرایا نہیں, کسی آکھیا سی سید نے کربلا میں وعدے نبھا دیے. سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں. سید نے کربلا میں وعدے پڑھو سارے. سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں. دین محمدی کے گلشن کھلا دیے ہیں. سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں. بولے حسین مولا تیری رضا کی خاطر, بولے حسین مولا تیری رضا کی خاطر. ایک ایک کر کے میں نے
سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں دین نبی پہ واری اکبر نے بھی جوانی دین نبی پہ واری اکبر نے بھی جوانی عباس نے بھی اپنے بازو کٹا دیے سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں دل پہ اترک سیدہ زینب دے خیمے دے اندر سب نو چھوڑ کے شہداء دیاں لاشاں رکھ کے حضرت حسین آئے نے آکے ہاتھ جوڑ کے کہنے بھیڑے مینوں تو معاف کر دیویں میری وجہ تو تیرا آن بھی شہید ہویا میری وجہ تو تیرا محمد شہید ہویا او کوئی ویرے جڑا بہناں دیاں جھولیاں اجاڑ دے او کیسا برائے جڑا بہناں دے سہاگ اجاڑ دے میری وجہ تو تینوں تپساں برداشت کرنیاں پیاں میری وجہ تو تینوں تپش تے گرمی دے لو دے تھولو تھڑے برداشت کرنے پینے میں معذرت خواہاں حضرت حسین حضرت زینب کہندیاں نے ویرا کیوں شرمندہ کرنے آخر دین ساڈا ہے جڑے نانے دا تو نواسا اسے نانے دی میں نواسی جڑا تیرا بابا اوہ میرا بابا جڑا تیرا ویرے اوہ میرا ویرے جڑی اماں دا دودھ تو پیتے اسے ماں دا دودھ میں پیتے شالا مرن نا ویر کسے دے تینا ہون نمانیاں بھینا جس بھین دا ویر نہ کوئی اس دنیا تو کی لینا دھیاں لئی پردیس میں بابل تے پترا لئی جگیراں چپ رہنا کچھ نہ کہنا ہے دھیاں دیاں تقدیراں اگر ویرے تے بہن دا حق نہ کھاویں ویرے تے بہن مہمان بن کے آوے چھٹیاں گزارن تے اے نہ آکھی تینوں پالاں یا اپنے بال پالاں بہن دا دل نہ دکھاویں یہ بڑیاں نازک مزاج ہوندیاں نے بہن دا دل نہ دکھاویں یہ بڑا پیار کرن والیاں ہوندیاں نے بہناں نو دھکے نہ ماری یہ رحمت تے شفقت دا پیغام ہوندیاں نے بہن تے تینوں سب کچھ معاف کر کے چلی گئی ہے اج مہمان بن کے آئی ہے تو بہن دا حق کھاوی کی ہے تے دبکے بھی پیا مارنے اگر تیرے بھانجے کولوں کوئی گلاس یا کپ ٹوٹ پیا ہے منہ تے تھپڑ مار کے تے چکسار لا نہ کریا کر آخر او دی ماں نو تکلیف ہوئے گی دوستا بہن رحمت دا پیغام ہے دوستا بہن شفقت دا نام ہے دوستا بہن پیار دا نام ہے دوستا بہن محبت دا پیغام ہے انہوں نہ دب کے ماریا کر نہ حق کھادا کر وہ معاف کرنا چاہے تو بھی معاف نہ کرایا کر ہو سکتا ہے شرم دی وجہ تو معاف کرے لوکی کیا کھنگے ایک قلعہ زمین دا معاف نہیں کیتا بھیرانوں کڑی تینوں زمین پیاری ہے حسین جان پج کے دل نہیں دکھایا حالانکہ دل دکھایا بھی نہیں بہن دتے پھر بھی کہنے بہنے میں نو معاف کر دیں حضرت حسین کہنے تے دوجی گل مہربانی کری میری لاش تے جو ٹکڑے ویکھی بہنا تے دل نرم آندے نے خون آ جائے تیرا ویر بہت ہو گیا ہے جتی پانی بھی یاد نہیں رہندی خیال کری میری ٹکڑے ویکھ کے میری لاش تے گھوڑے دوڑ دے ویکھ کے کدے دوپٹہ اتار کے چادر اتار کے باہر نہ آ جاوی نانے محمد دی شریعت دا خیال کری حضرت زینب کہہ دیا نے جاویرا رب رکھا تیرا اے چادر نہیں اترنی اے چادر نہیں اترنی اے چادر نہیں اترنی کیوں نانے دی شریعت دا سوال ہے عمر دی غیرت دا سوال ہے اللہ نے یہ چادر قرآن دے پردے والی آیت عمر دے بشرے تے عطا کیتی سی چلو جی حضرت امام علی مقام پہنچے نے میدان دے اندر کیڑے پاسے جاندے نے گردنا دیاں گردنا اتار دیندے نے انہاں کہ اجے تے 3 دناں دا پیاسا اے تے ایک بیعت کہن لگے گھوڑے تو تھلے آوے تے پھر ادھے نال کوئی جنگ کریے لڑائی کریے ایک بندہ کہن لگا میں طریقہ دسنا اور ٹپے تے کھڑے ہو کے اذان پڑھو جدو حسین اذان سنے گا حسین جنگ چھوڑ دے گا نماز نہیں چھوڑے گا کیونکہ نانے دی
شریعت دا سوال ہے انہیں اذان پڑھی حسین گھوڑے تو تلے اترے نے پہلا حضرت حسین نے بدعا کی تھی اور میں نو تھلے اتارا نہ لے ہو شالا قیامت تک تنو تے چڑھنا نصیب نہ ہوئے اور میرے کلو مدینے دیا نمازاں چھنا نہ لے ہو قیامت تک تنو زمین تے سجدہ نصیب نہ ہوئے میرے کلو سونے محمد دا روزہ چھنا نہ لے ہو قیامت تک نبی دے روزے تے تنو حاضری نصیب نہ ہوئے میرا قرآن والا سینہ چھلی کرن والے ہو قیامت تک تڑے سینے قرآن نہ جاوے قرآن تو محروم ہو جاؤ اتنی تیر وانگو لگیاں نے مظلوم حسین دیا بدوانا میرے مسجد سامعین آپ نے کیتا سجدہ خنجر چلان والے نے خنجر چلایا ہاتھ میں خنجر سی بڑا خنجر سی ہاتھ میں خنجر سی حسین دا قاتل ہوئے بھاوے عمر دا قاتل ہوئے بڑا ہی خنجر ہوندہ ہے ہاتھ کمری ہے میرا پیر حسین کہندہ تو خنجر چلا تیرا ہاتھ کیوں کمی ہے کر حوصلہ ہن گھبرا نہیں جنہ روکن سیو تر گئے نے موجود عباس پھرا نہیں اور سجاد میرے غش تاری تے باہر آنا آن دی ماں نہیں کیونکہ کوئی بھین گوارا نہیں کر سکتی تے سامنے کسن پھرادا ہمیں جیڑی پردے دار ہوئے نہیں رہندہ ہوش دادا کل 70 قدم دیو تھیاہی یا کشدہ چن زہرادا نسو خیمیوں باہر قدم رکھیا حوصلہ آن دی مادا سر سجدے وچ سبحان ربی اللہ راضی ہو جاؤ میرے مولا تو لے کے راضی ہے حسین پلہ چھاڑ کے راضی ہے پر سبحان ربی اللہ قیامت تک پیغام دیتا کائنات لٹ دیئے لٹ جاوے اور میری ولادت تو لے کے شہادت تک میرا خیال رکھنا جے حسینی ہے تے نماز نہ چھڑنا میرے معزز سامعین کسی اکیا تھی کربل مدینہ دے مہمان نہیں بھول دے تو جگ دیا پیران دے احسان نہیں بھول دے ہمت نو سلام تیری تن جگر حسین تیرے کسے چھے مادیاں پتران دے آسان نہیں بھول دے جو ڈر کے جزیدہ تو باتیں تم کر گئے سی جو ڈر کے جزیدہ تو باتیں تم کر گئے سی زینب نو بے پیرے انسان نہیں بھول دے آخری جملہ جنہ پڑھیا نبی کولوں جنہ سکھیا علی کولوں میزے تیری چڑھ جامل قرآن نہیں بھول دے میرے امام علی مقام دا سر کٹ کے انہوں نے نیزے تے لٹکایا تے انج لے کے جا رہے ہیں دیکھن بھائی جت گئے ہیں جت گئے ہیں جت گئے ہیں ایک سینا کو بھی بولیا تواڈے جتن تے لعنت ہوے تسی کیویں جتے ہو تسی حسین دا پانی 3 دن بند رکھیا حسین دا سر نیواں ہو جائے تسی حسین دے 71 مارے حسین دا سر نیواں ہو جائے تسی حسین دا سر کٹیا کہ حسین دا سر نیواں ہو جائے حسین دا سر کٹ کے بھی تواڈیاں سراں نالوں آکھو یار حسین دا سر کٹ کے بھی تواڈیاں سراں نالوں اچا جا رہا ہے حسین کل بھی اچا حسین اج بھی اچا حسین قیامت تک اچا رہنا ہے بلند رہنا ہے شانہ والا رہنا ہے بختاں والا رہنا ہے آن تے پان تے شان والا رہنا ہے اللہ میری تے تواڈی حاضری